پردیس ٹی وی جرمنی 21 اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست سری اکال۔ سجنو، پنجابی ماں بولی دی سیوا کاری وچ بڑی بڑی ہستیاں، بہت بہت وڈے نام کم کر رہے نیں کہ لہندے پنجاب وچ، پاکستان وچ پنجابی ماں بولی واسطے ایتھے تک لوک کوشش کر رہے نیں کہ اوہنوں، پنجابی ماں بولی نوں ساڈے سلیبس وچ، سکولاں وچ نافذ کیتا جائے، پڑھائی جائے۔ کیوں جنے وی ساڈے صوبے نیں، اوہناں دے وچ صوبہ وائز وی پنجابی یا اوہناں دیاں صوبہ وائز جیہڑیاں زباناں نیں، اوہ پڑھائی جاندیاں نیں، جدکہ صوبہ پنجاب دے وچ ماں بولی پنجابی نوں محروم کیتا ہویا ہے۔ وڈے وڈے افسراں اگے ارزوئی وی ہے، بینتی وی کردا کہ ساڈی اس کوشش نوں کامیاب کرو تے پنجابی ماں بولی نوں سکولاں وچ، نصاب وچ شامل کرو، تاکہ پنجاب دے رہن والے پنجابی بچے اپنیاں ماواں توں ہٹ کے سکولاں چ وی پنجابی پڑھن اور سکھن۔ پنجابی سیوا کاری وچ اک میرے گرو ویر، جنہاں نوں میں لو you کرنا، تے بڑی ہی شاندار تے سوہنی شخصیت نیں، اوہناں نال اک میرے گرو ویر استاد بھائی وی نیں، تے اوہناں نال پنجابی ماں بولی دی سیوا کاری وچ ہر روز ہی رابطہ وی رہندا ہے، نویاں گلاں سنن توں وی ملدیاں نیں۔ تے اوہناں نے وی اپنی حیاتی وچ، اپنی زندگی وچ، بلکہ میں تے ایہی کہواں گا کہ اوہناں نے اپنی زندگی ہی پنجابی ماں بولی دے ناویں لا چھڈی ہے۔ اوہ ریڈیو تے وی پرچار کردے نیں، کتاباں راہیں وی پرچار کردے نیں، وڈیاں وڈیاں محفلاں، مشاعریاں وچ جا کے وی پنجابی دا پرچار کردے نیں کہ ساڈی ماں بولی تا قیامت زندہ رہوے۔ اج میں اوبھڑ بولی دی وسوں وس کے، جرمن وچ بیٹھ کے پنجابی دی سیوا وچ، پنجابی ماں بولی دی سیوا لئی جیہڑی ایہہ کوشش کر رہیا، مینوں امید ہے کہ تسیں پسند کرو گے اور میری اس کوشش نوں اگے پھیلا کے، لوکاں تائیں اپڑا کے، اس پرچار وچ تسیں وی شامل ہووو گے کہ پنجابی ماں بولی دی اسیں خدمت کرنی ہے۔ اور جیہڑے وی میرے چاہن والے، دیکھن والے، سنن والے نیں، اوہناں نوں وی ارزوئی کردا کہ ایہہ پنجابی ویڈیو، پنجابی ماں بولی یا میری جیہڑی کوشش ہے، ایہنوں لوکاں تائیں اپڑاؤ، تاکہ دنیا نوں ایہہ پتہ لگے کہ ساڈی جیہڑی مادری زبان ہے، ساڈی جیہڑی ماں دی زبان ہے، ساڈی ماں بولی پنجابی، اوہ ساڈے واسطے ضروری ہے۔ اج جس شخصیت دا، جس ہستی دا میں ذکر کر رہیا ساں، میرے بہت اچھے کولیگ وی کہہ لو، دوست وی کہہ لو، بزرگ وی کہہ لو، سب کچھ ہی نیں، کیونکہ اوہناں نال میری اک اچھی جیہی لگن ہے۔ اوہناں دا کلام، پنجابی کلام تہاڈے نال سانجھا کراں گا۔ مومن ہاشمی صاحب، لہندا پنجاب سرگودھا توں اوہناں دا تعلق ہے تے اوہناں دی اک غزل تہاڈی سیوا وچ۔ اس توں پہلے کہ غزل میں شروع کراں، میری اک بولی اوہناں دے ہی میں نام کردا کہ جدوں یاد سجن مینوں آیا تے سوچاں وی سوادے پے گئیاں۔ اوہناں دی اک غزل جی تہاڈے ساریاں دی نذر۔ بے وفا دا پیار مینوں بہوں خسارہ کر گیا۔ بے وفا دا پیار مینوں بہوں خسارہ دے گیا۔ سکھ دا واسی غم دا ترکہ ڈھیر سارا دے گیا۔ سایہ بن کے اس دی رہندی، سایہ بن کے یاد اس دی رہندی میرے نال ہے۔ سایہ بن کے یاد اس دی رہندی میرے نال ہے۔ زندہ راہون لئی مینوں چن ایہہ سہارا دے گیا، تے میری مرضاں دا معالج وس پیا ونجھ پار ہے۔ پتہ نہیں اوہناں نے میرے واسطے ہی کہیا کہ میری مرضاں دا معالج وس پیا ونجھ پار ہے، میری قسمت وچ شفا نہیں، ایہہ اشارہ دے گیا۔ تے 14ویں دا چندر اس نوں کیوں سدیندے لوک نیں؟ 14ویں دا چندر اس نوں کیوں سدیندے لوک نیں؟ کھوہ کے میرے سوجھلے جو بہوں اندھارا دے گیا۔ تے دان میں تے ہن سجن دے، دان میں تے ہن سجن دے، دلڑی درداں وات ہے۔ ناتواں باہیں نوں مومن بھار بھارا دے گیا۔ بے وفا دا پیار مینوں بہوں خسارا دے گیا۔ تے سکھ دا واسی غم دا ترکہ ڈھیر سارا دے گیا۔ مینوں امید ہے کہ تسی اس غزل نوں پسند کرو گے تے اپنے چاہن والیاں، اپنے دوستاں تک وی اپڑاؤ گے۔ تے ایہدے نال اجازت چاہنا، رب راکھا۔